مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا او دی انگلی دا ملیا اشارہ جدوں ٹوٹے ہو جاندہ سب نے کمر ویکھیا ٹوٹے ہو جاندہ سب نے کمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا جیدے گر نے نبی جی دیاں دورانیاں او سخی عثمان سخیاں دا تاج ور ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا نبی